بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو, آج 2 تاریخ ہے, دن جمعہ, 8ویں مہینہ ہے 2019. دوستو یہ گاں سوکھی ماشاءاللہ جی, ساڈی کراس گاں ہے دوستو, سائی وال فریدین کراس گاں ہے. ماشاءاللہ بہت پیاری وچھی دیتی سو, دوستو اتنی تیاری گاں انج نہیں کیتی جتنی کرنی چاہی دی سی گاں, جویں سائیاں دسی سی. کیونکہ دوستو گڈیاں تے مال آندا ہے, ڈنگر دیہات تو پہلے سو پیندے, پر لیکن ماشاءاللہ گاں اپنا آپ دس دیتا ہے. پھر بھی تھان چڈا ہر چیز نہ تنی لے کے سار تے چڈا ہے ماشاءاللہ جی. اگوں پھر بھی نصیب نے ساڈے بھی جس بندے لینی وہ بھی, تے اللہ پاک خیر کرے دوستو. گاں نے ماشاءاللہ بہت پیاری وچھی دیتی تے وڈی ساری ماشاءاللہ, اللہ زندگی کرے, اللہ دے مگر لائے جی. تے باقی تہاڈے سامنے دوستو گوال والی گاں ہے, گھر رکھن والی چگن والی گاں ہے, تے وڈی گاں ہے. تو دوستو یہ ڈیمانڈ ہے 1,55,000 روپیہ دوستو, کسی دوست نو چاہیے ہوگی ساڈے واٹسپ تے رابطہ کر سکتا ہے. دوسرا سوا گاں سوئی دوستو, تے اج ہی سوئی ہے دوستو, پچھلے ٹائم 5-6 بجے کول تقریباً گاں سوئی سی جی. ٹھیک ہے جی, تے علی جیر شیر پانی سا سو, میرا خیال ہے جیر سٹ دیتی ہونی گاں نے, ہاجی اور گل تو نہیں ہوئی میری. تے جیر تو ماشاء اللہ کو ادھی کڈی سی گاں نے, تے جیر سٹ دیتی ہونی. تو ماشاءاللہ سونا لباس ہے گاں دا, بہت سونا تھن چڈا باڈی, وڈی باڈی دی وڈے قد دی گاں ہے. تو دوستو ٹھیک ہے, خیر ہوئے, اللہ پاک خیر کرے دا. 1,55,000 گاں دی قیمت ہے دوستو, گاں وچھی دی تھی. دوسرا سوا سوئی ہے, واٹس ایپ ایمو دوستو چلتے پے نے, 3 نمبر نے, ڈسکرپشن نے نمبر دیتے نے. اگلی ویڈیو تو اجازت چاہواں دا, اللہ حافظ, اپنا خیال رکھو, دعاواں یاد رکھو, ویڈیو لائک کر دیو جی, خدا حافظ.